نبی پاک نے اکو حج کیتا ہے. شہن شہ مدینہ حج تو واپس آ رہے نے تو میدان آ گیا خم غدیر, کیونکہ یہ جو مہینہ ہے یہ خم غدیر دی عید دا مہینہ ہے. شہن شاہ محمد مصطفیٰ آئے خم دے میدان وچ تے پاک اللہ دا آرڈر آ گیا قرآن وچ. یا ایہا الرسول بلغ ما انزل علیک من ربک وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ. وَاللَّهُ يَحْسَبُكَ مِنَ النَّاسِ آیت بھی سارے لوگوں کی مانا بھی آتا ہے. اللہ فرمایا پیارے مصطفیٰ کہ جیڑا پیغام میں تواڈے تک پہنچایا اینا سارے تک پہنچا دیو. سبحان اللہ. نبی پاک نے عرض کی تھی یا اللہ ایک لکھ سے بھی ہزار صحابہ نے کچھ پیچھے رہ گئے نے کچھ جگہ لنگ گئے نے. اللہ فرمایا سارے نو ملاؤ ساتھ, اگے والے نو پیچھے بلاؤ پچھے والے نو ساتھ ملاؤ. فوری فوری اے پیغام پہنچا. پاک محمد مصطفیٰ نے عرض کی تھی یا اللہ کہ پیغام کی پہنچانا ہے, تو پاک اللہ کی فرمایا تعارف کرا تعارف کرا اج تیرے ولی دا کسے نو بھی کوئی روے نہ بھولے کھا اج خم تے اج خم تے ممبر لوا سونا اج خم تے Bye.
एहसान जान तेरी तू है जान मेरी जेरी जान तेरी ओनू मिंबर ते बुलवाना है ओनू मिंबर ते बुलवाना है बाजू नाल बाजू जोड़ के ते बाजू नाल बाजू जोड़ के ते मन कुन तो Jack.
Ah!